الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ عظیم الشان فقید المثال عظمت سید کائنات سلام اللہ علیہ کانفرنس آپ دی اس جامع مسجد غلہ منڈی عارف والا دے اندر انعقاد پذیر ہے اجدی اس محفل مبارکہ دے صدر محفل پیر طریقہ ترابر شریعت آل رسول نسل رسول خون بطول مخدوم علیہ سنت جناب صاحبزادہ پیر سید خلیل الرحمن شاہ صاحب آستان عالیہ ٹھکوان شریف میرے انتہائی معزز و محترم فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا محمد حامد سعید مصطفی صاحب جنہ دی وساطت اور معرفت نل میں آپ احباب دی زیارت لی حاضران میں انتہائی شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان خصوصاً جناب حاجی محمد عثمان صاحب حاجی محمد عدنان صاحب حاجی عبدالشکور صاحب الحاج صوفی رشید صاحب اور تمام منتظمین محفل مبارکہ جامع مسجد انتظامیہ اور دیگر معاونین جنہوں نے اس محفل مبارکہ واسطے اپنی اکاوشن پیش فرمایا اللہ کریم رمضان المبارک دیاں انہا مقدس راتاں دے تقدس دا صدقہ سڑی حاضری نے قبول فرمائے وقت بہت زیادہ گزر گیا میں بالکل بھی کسی تمہید چاپا باب نہیں الجھانا
میں تقریر شروع کر رہے ہیں بلا تمہید، تسی سبحان اللہ شروع کر دیو بلا تمہید بھائی۔ میرے برادر نے حامد سعید صاحب انہیں جدو بھی میرے کول ٹائم لیا ہے نا تے منوں سیالکوٹ تو لے کے تے عارف والا بورے والا یا پاک پتن شریف 2-2.5 گھنٹے چ پہنچنا پیا بس۔ تو ڈرائیور میرا 160 170 180 تے آ رہے سے تے بھائی جان کہہ رہے سن ہور جلدی کرو ہور جلدی کرو ہور جلدی پہنچ جاؤ۔ بہرحال اللہ کریم دا احسان کہ میں شکر رب تعالیٰ دا کہ پہنچ گیا۔ ہن میں جلدی جلدی چلنا ہے تصور و تخیل چ سیدہ زہرا پاک دی بارگاہ اقدس دے اندر جنہیں جنہیں میرے نال چلنا ہے وہ اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولے سبحان اللہ۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ ثنا خان رسول برادر محمد شہزاد عالم صاحب نے اپنی خوبصورت حاضرین اللہ پاک نے محضوظ فرمائے حضرت علامہ مولانا قاری محمد رمضان صاحب آپ بھی بورے والا تو تشریف لگے آئے، میں آپ نے بھی خوش آمدید کہنا۔ قرآن مجید کی آیت مبارکہ آیت تطہیر پڑھی، رب تعالیٰ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیوں تو ہاڑی تو پلیدیاں دور کر دے ماں وَيُطَحِرَكُمْ تَطْحِيرًا اور تُسانو خوب پاک صاف ستھرا کر دے ماں۔ عرض کی تھی اللہ یہ تو تسان جے ارادہ فرمائے، ارادے اسی انسان بھی کرنے ہیں، اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ ہے، رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہیں۔ اللہ نے فرمایا کہ میرے ارادے ٹوٹ دے نہیں، فرمایا میرے ارادے دی شان ہے کہ انما امرہو اذا اراد شیئن ان یقول لہو کن فیکون، فرمایا میں کسی بھی کم دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاندہ ہے۔ ہون ارادہ ہے کہ اے نبی دے گھر والیوں میں تو ہاڑے تو پلیدیاں دور کر کے تو سنو خوب پاک صاف تے ستھرا کر دے ماں۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا نا اور ارشاد فرمایا کہ میں تمہارے سارے کل اللہ دا رسول بن کے آیا، انی رسول اللہ علیکم جمیعا۔ تو کفار مکہ نے پوچھا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم انبیاء تے رسول تے تمہارے تو پہلے بھی آئے نے، اور جتنے انبیاء تے رسول آئے اللہ نے سارے نو کوئی نہ کوئی عظمت، کوئی نہ کوئی شان، کوئی معجزہ، کوئی ڈیوٹی دے کے بھیجے آپ۔ اگر تسی نبوت رسالت دعوے دارو تو اللہ نے تو انہوں عظمتہ کیسیاں دے کے بھیجے، رب نے تو انہوں معجزات کیڑے دے کے بھیجے، اللہ نے تو انہوں ڈیوٹیاں کیڑیاں لگا کے بھیجے۔ ادھر کافرہ سوال کیتا وہ دی قدرت کرنا نے سن کے فرمایا محبوبہ جدو شانہ میریاں پوچھ دے سان دس دا تو رہے ہیں، ہن شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں نہ لواں۔ اللہ نے پھر یار دیاں شانہ بھی دسیاں تے یار دیاں ڈیوٹیاں بھی دسیاں۔ میں پڑھا قرآن جڑا بڑا اجتماع ہونی سبحان اللہ دی آواز نہیں ہے، انج دی سبحان اللہ جو فرما جاؤ کہ اگلے رمضان شریف تک فرشتے جدو بھی جھوک کے تے غلہ مڈی دی اس مسجد والا ویکھنا تے ایک دوجہ نو فرشتے بھی کہنا آؤ جگہ سی جتے محمد دی دھی دا ذکر ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سال۔ ماشاءاللہ ماشاءاللہ اگلے سال اللہ کرے وہ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے رمضان شریف جڑا اچھا بولے سبحان اللہ، تے جڑا اس تو اچھا بولے وہ حج بھی کر کے آئے اپنے مرشد تے اپنے والدین دے نال، تے جڑا اس تو اچھا بولے انہوں سیدہ زہرا پاک دا بابا جرات زیارت کران واسطے آوے۔ تیرا کی جاندہ یا اللہ جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ماشاءاللہ ہون کامے تھے کرپ آج بھائی۔ اللہ نے رجا فرمایا ایوہ النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا۔ پروردگار نے فرمایا میں اپنے یار نو نبی بھی بنایا، شاہد بھی بنایا ہے، اپنے یار نو مبشر تے نذیر بھی بنا کے بھیجے آئے۔ جدو یار دیاں عظمتاں دا سلیاں ڈیوٹیاں دی باری آئی، اللہ نے فرمایا وداعیا الی اللہ،
پروردگار نے فرمایا کملی والیا شیطان میرے بندے نو اگوا کر کے باغی کر کے لے گیا ہے ذرا میرے بندے نو میرے والے دعوت دئی جائے انہیں میرے بندے نو پلید کر دیتا ہے بھائیو زکی دیا شانہ لکھے گیا ہے ذرا میرے بندے نو پاک کری جا عرض کی دیا اللہ دینے بھی تیرے بندے نو پاک کرانگا میں تیرے راوت بھی تیرے بندے نو پاک کرانگا عرض کی دیا اللہ میرے گردہ خیال کون رکھے گا اللہ نے رشاہ فرمایا انما یرید اللہ لیدہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا مازاغ دے نانا والیاں دن تے رات میرے بندیاں نو پاک کری جا کروالیاں دی فکر نہ کری انہوں میں پاک کر دے من کانا للہ کان اللہ لہو جیڑا اللہ دا ہو جائے اللہ او دا ہو جاندہ ہے اللہ فرما تو کر میرے بندیاں نو پاک تے میں کراں تیرے گھر والے نو پاک او کنے کو پاک ہونگے جنہاں نو اللہ نے آپ پاک کیتا ہوئے پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولے یا نہیں مرشد والا بولے سبحان اللہ گرامی قدر حضرات کنے کو پاک نے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے جدو کعبہ بنایا نا تے کعبہ بنا کے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گئے اسی اپنے گھر جائے گے اللہ فرمایا تمہیں باپ تے پتر نبی ہو میرا گھر بنایا ہن لوگا میرا پرونا بن کے بھی ہونا ہے کسے حج کرنا ہونا ہے کسے عمرہ کرنا ہونا ہے کسے طواف کرنا ہونا ہے کسے اعتقاف کرنا آنا ہے تے جنہ قیامت تک میرے گھر آنا ہے انہا میرا پرونا بن کے آنا ہے نا تے میرے پرونے آواز تے کام کر جو یا اللہ حکم ہوئے اللہ نے رضا فرمایا واحدنا الہ ابراہیم و اسماعیل علی طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود پروردگار نے فرمایا دوئے باپ تے پتر نبیوں جاندیاں میرے پرونے آباز تے میرے گھر دی صفائی کری جاؤ نوجوانوں یا رب والا والے پورے والا دویانے والے قرب و جوار دیانے والے جدو اللہ دے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیاں تو صاف کراندہ رہا جدو محمد دے گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا اپنا گھر نبیاں تو صاف کرا ہوئے لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے عارف کھڑی نے فرمایا نبی دے گھر والے کنے کو پاک نے پہلے انہاں دی طہارت سن لو فرماتا انہوں سید کائنات طہارت دی شہنشاہ دی بارگاہ میں چلا عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ ہی رشاد فرما دینے آل نبی میں رستے جو سوچ دا رہے سا بابا دنہ بعد آرہ چلیاں تے ویرے واسطے بابا سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی تے میں جا کے لے آواں وہ جنی جوڑ کے رکھی نا میں نو دے دیو میں نال لے جاواں ہاتھ چکن دا مطلب ہوندہ ہے میں زندہ بیخ لو میں جاگ دا بھی ہاں تے جڑا ہاتھ نہیں نا چکن دا نال دا بندہ تھوڑا جا سہارا کرا کے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہندے نام لیا لکھ پاپ نہیں رہندے کہ میلے اندر دی جان دی میاں صاحب فرماتے نے ایڈے پاک نے نبی دے گھر والے کہ بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے بھائی بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے میں پھر سمجھاواں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے
انہیں پاک نے نبی دے گھر والے نہ دے نا دیاں تسبیحاں پڑھیے نا تے ولایت دیاں راواں سوکھیاں ہو جا دیا ہیں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے انہاں دا تے نام لے کے بندہ پاک ہو جاندے او کنے کو پاک نے جنہاں نو وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا او جنہاں نو رب پاک کرے اتنے علماء میں حاضر ہاں تے تسی علماء دی زیارت کر رہے ہو اچھا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا دے تحت جنہاں نو رب پاک کرے او نبی دی آل پاک ہے تے وَيُزَكِّيهِمْ دے تحت جنہاں نو کملی والا پاک کرے او نبی دے صحابہ نہیں پاک پتہ چلیا جنہاں نو اللہ پاک کرے او بھی نبی او بھی پاک نے تے جنہاں نو نبی پاک کرے او بھی پاک نے او بھی پاک نے گرامی قدر اج میں اس ہستی دا ذکر کرن لگا سیدہ کائنات راحت قلب مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات مخدومہ امت میرے نبی دے ویڑے پاک دی رونق پاک نور چشم رحمت للعالمین حضور سیدہ طیبہ طاہرہ حضرت بانوے مولا علی حسنین دی امی جان گرامی قدر حضرت سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہ ہستی پاک نے کہ میری تو ہاڑی روحانی اماں خدیجۃ الکبریٰ فرما دیا نے آپ فرما دیا فاطمہ 9 مہینے میرے شکم میں چل رہی تے آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود چو مشک تے امبر دیا خوشبوئاں دیا رہی تائیوں تے جدو سیدہ زہرا پاک دنیا تے تشریف لکے آئیاں نا تے نبی کریم علیہ السلام نے بیٹی نو گودی چ بٹھا کے نا تے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسے عرض کی تے کملی والے لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو میرے آقا نے فرمایا میری بیٹی دا نام بھی تے زہرا ہے نا فرمایا زہرا جنت دے پھلان دی کلی نو کیا جا رہے میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آ دیئے آہا جدے وچو جنت دی خوشبو آوے یہ اجازت دیو تے میں تھوڑا جا رنگ خطیبانہ پیش کرا تو آڈی سبحان اللہ دسنا تو سان تقریر کی میں دی سننی میں او میں دی سنا جاواں گا بھائی ہمیں سائی صاحب بابا آگیا میرے نبی دی بارگاہ بیچ تے آکے عرض کردہ یا رسول اللہ سویرے میری بیٹی دی شادی ہے تے کو توفہ دیو صحابہ نبی پاک نو توفہ دیندے بھی سن تے لیندے بھی سن امیر صحابہ نے توفہ دینے تے غریبان دا دل کرنا ربا کا دے سانوں بھی دے اسی بھی تیرے محبوب نو کچھ دئیے ایک صحابی سن بڑے ماڑے تے کمزور حضرت عبداللہ انہا دا نام سی اتنے غریب کہ ایک یہودی دی دکان تے جانا تے کل ادھار چیزاں خرید کے نبی پاک نو توفہ دینے تے یہودی نے جدو اپنے ادھار پیسے واپس منگنے نا تے انہوں لے کے نبی پاک کو لا جانا تے کہنا یا رسول اللہ یہ دے پیسے دے آجے ہیں حضور نے فرمانا میں لیا کچھ نہیں تے کہنا توفہ نہیں جے لیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے توفہ نہیں جے لیا نبی پاک نے فرمانا توفہ تے تساں دیتا سی تے عرض کرنی کملی والے پیسے تساں ہی دینے نے ایک دن توفہ لے کے آئے تے حضور نے فرمایا یا عبداللہ انج نہ کریا کر تو ادھار چیزیں خرید کے لے کے آنا ہے تے میں نے پیسے دینے پہندے نے میں نے ضرورت ہوئے کہ میں آپ خرید لواں گا اے ہاتھ جوڑ کے نا تے رو کے عرض کی تھی یہ آنکھوں تے پیش کرم حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھا دے تاجدار دے الفاظ ہاتھ جوڑ کے نا تے حضرت عبداللہ عرض کی تھی انجتا غریباں پر دلتا ہوئی رے انجتا غریباں پر دلتا امیر میں جو چیز دیساں وہ دیساں دا جاتے بس ایک باری لانگا تو ساڑی ہے جاتے آپ فرما دے کہ دن میرا سکھ نے تنگ کی تھا نا ماہی دی سکھ نے تے میں کوٹھے چڑھ کے تے مدینے والے منہ کر لیا تے مدینے والے منہ کر کے نا تے رو کے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار رو کے نا تے ارشاد فرما دے نے ایک باری لانگا تو ساڑی ہے جاتے داریاں کریساں سکھاں لے ہاتے تے خیال آیا میں نبی پاک نو بلاتے رہا تے جے حضور آگے تے میں پیش کی کرانگا میں کی ماہی نو پیش کرانگا تے نالی آپ ہی سوچ کے فرما دینے پھول پان مصری تے لچیاں مگیساں ہائے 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 میں ہور آسان کر دے ماں ساڑا محبوب آوے نا کوئی
تے دل کردہ انہوں کو سوغات تحفے چ دئیے ملتان چلے جائیے نا تو اسون حلوہ دے دینے ساڑھی سوغاتے خوشاب چلے جائیے نا وہ ڈھوڑا دے دینے ساڑھے علاقے دی سوغاتے قصور ٹر جائیے نا بابا بلے شاہ دے وہ فلوتا کھلا کے وہ کہندے ساڑھے علاقے دی سوغاتے تسی کسی علاقے چٹر جاؤ ہر علاقے دی اپنی سوغاتا نے اپنے دور دیاں سوغاتا تے خواجہ غلام فرید دے دور دے جڑیاں سوغاتا سنا وہ ساریاں گن لیاں تے مدینے وال منہ کر کے کہندے ماہیہ جے کدے آویں نا جے کدے آویں تے پھر میں پتہ کی کرانگا شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھ راج ہیرے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑھی یہ جاتے آخیا دیمانگا تے سائی پر دیمانگا کتوں آخیا تے خیال ٹوڑ گیا اپنی غریبی وال تے ہاتھ جوڑ کے مدینے وال کہندنے انجتا غریباں پر دلتا امیر ہے پر دلتا امیر ہے میں جو چیز دیساں وہ دیساں رجاتے پر ایک باری لانگا تو ساڑھی جاتے تے آخر تے آکے عرض کرن لگے یہ ماہیہ آگے ہو نا تے دیمانگا میں سارا کچھ بے شک میں غریباں سارا کچھ دیمانگا پر ایک شرط میری بھی یا کملی والے آ تے روک کے کہن لگے کملی والے آ یہ آگے نا تے زوری جے ویسو تے بنجن نہ ڈیسو آئے آئے زوری جے ویسو تے بنجن نہ ڈیسو تے گل پا کے پلڑا تے منتاں کریسو جے آگے تے دیواں گا سارا کچھ پج میں جان نہیں جے دینا میں نہیں جے جان دینا وہ تحفے لیندے بھی سن تے دیندے بھی سن میں اس پینڈے پہ گیا تے ساری تقریر دیتے ہو جانی پر موڑ واپس آواں بابا آیا عرض کی تھی یا رسول اللہ تحفہ دیو حضرت عبداللہ آئے نا کہ دے تحفہ لے کے تے نبی پاک نے فرمایا ادھار نہ خرید کے لے آیا کر تے عشق تڑپ گیا تے عرض کی تھی کملی والیا جدو مدینہ دی منڈی چو گزرا نا تے کو سونی جی چیز وکھ دی وکھا تے اندروں تیرے عشق دی ہوک اٹھ دیئے تے عشق دی آباد ہوں دیئے ادھاری خرید کے اپنے یار نو دیا کسی اور دا یار ہی نہ لے جاوے کسی اور دا یار ہی نہ لے جاوے لے چلنا پیرے باہو دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہیں سارے روزے رکھے نے وہ بولے سبحان اللہ سبحان اللہ سنیے پیرے باہ ہونے دا کلام کی میں پیش فرمایا آپ نے عرض کی تھی میں کو جی میرا دل آیا برسونا تے میں کیوں اسنو باواں او بیڑے میرے او بڑے دانا ہی کئی لکھ وسیلے باواں اونا میں سونی تینا گن پلے تینا کی میں یار مناوا او یہ فکر ہمیشہ اے رسی باہو کی تیروں دی نہ مر جان تحفے دیندے بھی نہیں تے لیندے بھی نہیں بابا آ گیا سویرے بیٹی دی شادی ہے تحفہ دیو نبی پاک نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آؤ بابا کھجور دی ٹہنی لے کے آیا میرے نبی فرمایا جا بابا ایک شیشی بھی لے کے آیا بابا ایک شیشی لے کے آیا آرے والا دے نوجوانوں میرے نبی نے اسے کھجور دی ٹہنی دے نالنا اپنے بادواں مبارکہ تو پسینے دا ایک قطرہ اٹھایا تے اٹھا کے شیشی چ ڈال کے نا فرمایا لے بابا تحفہ لے جا محمد دا بیٹی واسطے کل جدو تیری بیٹی دلہن بنے نا تے انہوں خوشبو تے اتنا لگامی محمد دا پسینے لگا دے میرا پسینے دا قطرہ اس اپنی بیٹی نو لگا دے میں حدیث باقی جاؤں دا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں اپنی بیٹی نو نبی دے پسینہ لگا دیتا ہوں او دا دماد دولہ بن کے آیا ہوں انہوں بھی نبی دے پسینہ لگا دیتا حدیث باقی جاؤں دے انہاں کلینی خوشبوئے ہوں دیئے لوگ انہاں دے گھر والی اشارہ کر کے کہہ دینے اے بیت المطیبین
اے خوشبواں والیاں دا گھر ہے علماء فرما دینے اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو ہوندی جڑی اولاد جم دی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو آندی ہے پر گل ایتھے مک نہیں گئی حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے نے کتنے 850 سال بعد امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو بعد پیدا ہوئے آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا نا یعنی نبی پاک تو 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینے دیو دلہن دی نسل جو بچے ویکھے انہاں جو اجے بھی محمد دی خوشبو آندی سی وہ جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک او دی نسل چوتے نبی دی خوشبو آوے تے جیڑی ہووے نبی دا ٹکڑا جیڑی ہووے بدعت الرسول جنہوں میرا نبی فرماوے فاطمہ ٹکڑا ہی میرا ہے ٹکڑا ہی میرا ہے پھر کیوں نہ اس فاطمہ کو لوگ خوشبوئیں ہوں اما خدیجہ فرما دیا زہرہ میرے شکم میں چاہی تے آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود چوں مشک تے امبر دیا خوشبوئیں دیا رہیاں نوجوانوں لے چلنا سائنس سردار دی قبر تے جب تو سائنس دی سبحان اللہ کہنی ہے نا تے میں نے انج دی تقریر بھی آؤندی ہے اردو چ لیکچر بھی میں دے لینا بڑا سوکھا جیا کام ہوندہ ہے نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جے تو ساں واقعی تقریر سننی ہے تو میرنا سبحان اللہ دی گونج پاؤ تے مدینے تک آواز چلی جاوے آجڑی ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چل دی ہے نا اے میری توڑی آواز لے جائے مدینے کمبد خضرات لوے بوسا تے بوسا اللہ کہہ کے آنکھیں کملی والے اکھی ویخ کے آئیاں غلہ منڈی آرے والا دے بیچو بے کے نا اتی رات گزر گیا تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑی کرے نہیں اچھا بولو سبحان اللہ تائیوں سے ہی سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مل کے میرے نال پڑھئے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ کون دے والی کو پوچھیا گیا کملی والا بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آئے فاطمہ دا مانا آزاد ہے میری بیٹی آبی تو وقت آزاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دو زخت آزاد کرا لے گی کیوں نہ پڑا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دگردہ سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کھور دا کلندر لاہور دا درویش مصطفی پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ میں جے تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیران چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کرے آپ کرنا
سبحان اللہ. اقبال فرمایا لوگ کعبے دا طواف کر دے، اے رسول زادی میرا تیری عظمت ویکھ کے دل کردا میں تیری قبر دا طواف کراں، پر کی کراں مینوں نبی دی شریعت اجازت نہیں دیندی، پر انجھے میرا دل کردا میں تیری قبر دا طواف کراں. اور جدی ماں خدیجہ ہوئے تے ابو محمد ہوئے، اس بیٹی دی تربیت کیویں دی ہوئی ہوئے، سناواں تربیت. محفل تے آیا ساری رات اتنا بڑا اجتماع کئی شہرہ جو سفر کر کے آیا، خالی نہ جایا جے، کچھ لے کے جایا جے. بھائی ہمیں صحیح صاحب تربیت و ماں تے باپ نے کیسی کی تھی. وہ ویڑا جیدے ویچ سارے ایمان والے، میں ہور آسان نہ کر دے وہاں کسے دے ویڑے چے ایک بندہ چودری ہوئے نا تے گھر دے سارے لوگ اپنے نام نہ چودری لکھ دینے. ایک بیوروکریٹ ہوئے نا، گھر چ کوئی وزیر ہوئے، کوئی مشیر ہوئے، کوئی ایم این اے ایم پی اے بن جائے نا، گھر دے اندر کوئی تھانے دار لگ جائے، کوئی انسپیکٹر ہو جائے نا، تے گھر والے کہندے نے سانو علاقے چ ڈیل کوئی نہیں، ساڑھے گھر ایک عظمت والا ہے. وہ جڑے گھر چ ایک عظمت والا ہوئے اس گھر دے کیا کہنا تے جتھے سارے ہی عظمت والے ہونا. وہ جڑے ویلے چ علی بھی ہوئے، نبی بھی ہوئے، زہرا بھی ہوئے، خدیجہ بھی ہوئے، وہ ویڑے دی شان کون بیان کرے جتھے سارے عظمت والے وسدے ہون. میں اس ویڑے دا تھوڑا جا رنگ پیش کراں. تربیت کر رہی اما خدیجہ تے کملی والے، بچپن سیدہ فاطمہ الزہرا دا. ہمسایاں دے گھر بچی دی شادی آ گئی، نواں نواں اعلان نبوت میرے نبی فرمایا لوگ پتھر پہ مار دے. قریش دیاں عورتاں اما خدیجہ نو آکے کہہ لگیاں کہ سویرے ساڑی بیٹی دی شادی گے، اپنی بیٹی نو لے کے آیا جائے. تو سا غور کیتا ہوئے گا کہ شادی دا کارڈ آ جائے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے. شادی دا دن آیا نا تے بیٹی آ کے تے ماں دی گودی چ بیٹھ گئی. تے سیدہ زہرا اپنی امی نو عرض کی تھی امی جی اساں شادی تے نہیں جانا. ہن اما خدیجہ نے فرما بیٹی اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہن اے او خدیجہ ہے. میں نال نالو بھی ذکر کرانا کیونکہ 10 رمضان شریف نو اما خدیجہ دا بھی وصال ہے، 3 رمضان نو سیدہ زہرا پاک دا وصال ہے، 21 رمضان مولا علی دا وصال ہے. گل تے سارے دی ہو سکتی ہے نا. اے او خدیجہ جڑی کدے مکے دی ملکہ سی، جنہوں مکے دی ملکہ کیا جاندہ سی. دولت اتنی کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے تھے. اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھیے تھے. آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سے. پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی، شادی دی پہلی رات اما خدیجہ نے زندگی دی ساری دولت رکھی میرے نبی دے قدمہ ویچے. میں اونا بیبیاں واسطے پیغام دیوان لگا جڑیاں ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے کہندیاں دی جدو دی آئیاں نا تیرے گھر بکھی مر گئیاں ویکھے ککھنے. میں اونا بیبیاں واسطے پیغام دین لگا اما خدیجہ الکبریٰ دی سیرت چوں. زندگی دی ساری دولت اما خدیجہ نے شادی دی پہلی رات رکھی میرے نبی دے قدمہ چ. دولت پتہ کتنی؟ سیرت نگار فرما دینے کہ سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف اما خدیجہ تے ایک طرف حضور بیٹھے نے. تے اما خدیجہ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اچھا سونے دا ڈھیر ہے کہ میں نو سرکار نظر ہی نہیں آ رہے. ایڈا اچھا سونے دا ڈھیر ہے. ادھی رات ویلے رکھیا میرے نبی دے قدمہ ویچ تے ہاتھ جوڑ کے تے سیدہ زہرا دی امی عرض کر دیاں نے، عرض کر دیاں نے سب کو جیار اے حوالے تیرے چندڑی جان بھی تیری میرا دے ان مالک دویاں اور اوقات نہیں میرے.
ساری زندگی دی دولت اما خدیجہ نے نبی دے قدمان چ رکھی واؤ کملی والے آؤ میں تیری امیریاں تو بھی صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہونے دیتا ساری دولت مکے دے غریباں چ بانٹ دیتی اما خدیجہ نے اے بھی نہیں آکھیاں بے سونیا میں کما دیا زندگی لگائی ہے تو بن دیا رات بھی نہیں لگائی آکھیا سب کچھ یار حوالے تیرے نوجوانوں آج گھر بیچ فقیری آ گئی بچی پہ پوچھ دی امی ایسا شادی تے نہیں جانا اماں نے فرمایا ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرما دیا بیٹی کدے تیری امی ملکا رہی ہے آج ساڑھے پھل زیور بھی کوئی نہیں چنگا سوٹ بھی کوئی نہیں جے میں تینوں لے گئی انہ شریکہ میں نے مارنے میں خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پایا انہیں چنگا سوٹ بھی نہیں پایا اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آؤ کائنات دی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا نوجوانو سیدہ زہرا نے مانو جپا مارے آؤ عرض کی دی امی اسی شادی تین چلنے اساں دنیا دا زیور کی کرنے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہندا ابو تے فرما دینے ابو تے فرما دینے ابو فرما دینے کہ مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہندا ہے اس بیٹی دی تربیت بے کیسی ہوئی ہوگی بیٹی مانو کہہ رہی امی ابو فرما دینے کہ بیٹی دا حیاء یو دا زیور ہوندا ہے او میری ملت نوجوانوں پاویں بیٹی ہوئے پاویں بیٹا ہوئے انجھے حیاء سارے دا زیور ہوندا ہے بیٹی نو حکم نہیں کہ تو چہرے تے پردہ رکھ بیٹے نو بھی حکم ہے تو بھی نگاواں نیویاں رکھ تمہیں نگاواں نیویاں رکھ حیاء میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیاء ایمان دا حصہ ہے میرے نبی فرمایا حیاء تے ایمان دو ایسیاں چیزاں نے جدوں ویکھو گے کٹھیاں ویکھو گے جتھے ایمان ہوئے گا اتھے حیاء ہوئے گی جتھے حیاء ہوئے گی اتھے ایمان ہوئے گا فرمایا حیاء چلی جائے ایمان چلا جاندہ ہے ایمان چلا جائے حیاء چلی جاندی ہے میری ملت نوجوانوں وہ جیڑی ماں اپنے پتر نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھ دی ہوئے اس ماں دا پتر وڈا ہو کے ولی تے نہیں نہ بن سکتا کیونکہ ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگ دے جاؤں بیج کے گندم تے نہیں نہ اگ دی جی میں دی ماں دا دودھ پینا اولاد نے پھر اویں دا ہی ہونا نا آج پتر ڈکیت پیدا ہون لگ پہ کیونکہ ماما بے پردہ ہو گئیاں آج اسلام آباد جا کے ماما نعرے مار دیاں میرا جسم میری مرضی پر آج جڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نے نا کلو پچھو ایک ماں ہوندی سی او جڑی کھندر دی چادر سر تے لے کے کونڈ کٹ دی سی تے او ماں تہجد پڑھ دی ہوندی سی تے تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے پہلے ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی جدوں دیو کھدر دی چادر والی ماں ٹر گئی ہے نا اج پتر ڈکیت پیدا ہو گئے کدے او کونڈ والی ماں واپس آ جائے نا او تہجد گزار ماں کدے واپس آ جائے نا او کو بابا فرید دوجہ نہیں ہونا کو غلام فرید آوے آوے پر کدے او ماں تے واپس آوے نا او ماں تے واپس آوے میری ملت نوجوانوں آج انہاں بیٹیاں نو پیغام دیو نبی دی بیٹی دی اس عظمت دی سلسلے دی کانفرنس وچ بیٹھ گئے کہ بیٹی نہ جسم تیرا تے نہ مرضی تیری آج جڑا جسم ہے تیرا میرا نہیں ہے میں آسان کر کے عرض کرا مائیاں چرخے کت دیاں سن تے چرخہ ٹوٹ جانا تے مائی نے گوانڈر نو کہنا اے 2-4 دن اپنا چرخہ جرا ادھارا دیویں میں پونیاں کتنیاں نے تے 10-15 دن چرخہ رکھنا ادھارا تے او دیاں کتنیاں پونیاں
پونیاں کتنیاں تے گوانڈن نے کہنا بی بی ہون میرا چرخہ واپس دے، ماں بھی پونیاں کتنیاں نے تے چرخہ مڑ مالکہ لے جانا تے او جڑیاں ادھار چرخے نا پونیاں کتنیاں ہونیاں او اپنیاں ہو جانیاں۔ آجڑا تینو رب نے جسم دا چرخہ دیتا ہے نا، اے رب نے تینو دیتا ہے عملہ دیاں پونیاں کتن واسطے، پونیاں دے نال قتل ہے، پونیاں تیریاں چرخہ مڑ مالکہ دا، چرخہ مالکہ دا ادھار دیتا ہے پونیاں کتن واسطے، ادھے نال عملہ دیاں پونیاں کت، تینو کوئی اس بات چرخہ نہیں دیتا کہ تو آکھے ہون چرخہ بھی میرا تے مرضی بھی میری، نا نا چرخہ مالکہ دا انہا جیویں دا دیتا ہے اویں دا ہی لینا ہے۔ اور اولا بولو نظر نہ لگ جائے۔ لچھے دار تقریرہ میں نو بڑیاں ہوں دیاں نے، پر میں چاہنا کہ تُسی آئے رمضان شریف دی اس مقدس رات وچ کچھ لے کے جایا جے۔ واہ اس بیٹی دی تربیت ہو رہی، کیسی بیٹی؟ ایک دن اماں عائشہ صدیقہ تے حضرت سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں، مولانا جامی رحمت اللہ علیہ لکھ دے دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں، اماں عائشہ صدیقہ ہیں تے سوتیلی پر ہیں تے مانا، حالانکہ عمر بچ بھی اماں عائشہ صدیقہ تقریباً 2-2.5 سال سیدہ فاطمہ تو چھوٹی سن، پر عمرہ چھوٹیاں نہیں ہوندیاں تے بڑیاں نہیں ہوندیاں، رشتے بڑے ہوندے ہیں۔ اماں عائشہ ہیں تے مانا تے چودھری دی بیٹی ہوئے تے انہوں ناز نہیں ہوندہ میں چودھری دی بیٹی ہاں تے جڑی ہوئی محمد دی بیٹی، میں ناز جے آیا تے سیدہ فاطمہ کہنے لگیاں امی جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ، تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ فرما کیوں فاطمہ؟ فرمان لگیاں تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ، پاویں تسی ام المومنین ہو پر پھر بھی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی، تسی مرید دی بیٹی میں پیر دی بیٹی، تسی مقتدی دی میں امام الانبیاء دی، تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی۔ اماں عائشہ بھی بڑیاں فقیہہ سن، آپ فرمان لگیاں فاطمہ تیرا میرا کعدہ مقابلہ، میں مرید دی تو پیر دی، میں غلام دی